فرماندیاں نے بالکل شکر ادا کراں گی لیکن اس رب دا پہلے کراں گی جس رب نے میری تطہیر دے اندر قرآن نازل فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں شاناں دی عظمتاں بڑیاں مقام بڑے کر قرآن اللہ پاک نے نازل کر کے میری تطہیر کی تھی، اس رب کا میں شکریہ ادا کراں گی۔ اللہ اکبر۔ تو اے وہ لوگ سن جنہاں دے دل و دماغ دے اندر یقین کامل سی کہ پتہ نہیں کہڑے ویلے موت کا پیغام آ جانا ہے، پھر یہ طاقتاں مک جانیاں نے۔ وقیل مراد وظن انه الفراق والتفت الساق الى ربك يومئذ المساق كل نفس ذائقة